صرف اپنی تنخواہ تے پینشن منگنے اگر وہ پینشن ڈوڈی آ رہا دے جدا نہ کی تا انشاءاللہ سبھی جے رہی جی پی او چوک کو بلا کرے تا دم مرگ بھوک تلا کے ہڑتال جاری رہتی ہے روزانہ دی بنیاد تے اندھی لوٹ مار تیندی ہے تے غریب کو آدھے بھانڈا دی تے دعا نعرہ تکبیر سیریاں اے علیحدہ گال ہے لیکن جے رہی ادارے کو زمین بوس کیتا گیا ہوں دا حساب کیتا وجہ طرفوں یونین دا نیب صدر اے اپیل کرے دا پیاں کہ عرصہ دراز 13 سال کولے سارے بچاں دا یہ حال ہے سادہ کہتے گلا شکوا نہیں آتا صرف اپنی تنخواہ تے پینشن منگنے اگر وہ پینشن ڈوڈی آ رہا دے جدا نہ کی تا انشاءاللہ سبھی جے رہی جی پی او چوک کو بلا کرے اور تا دم مرگ بھوک تلا کے ہڑتال جاری رہتی ہے اتنا روزانہ دی بنیاد تے اندھی لوٹ مار تیندی ہے تے غریب کو آدھے بھانڈا دی تے دعا نعرہ تکبیر نعرہ تکبیر اگر نہ کیتا گیا تب ایسا اہلکار رل کے انہاں دا احتساب کرے اللہ کہتا ساگو تریا تنخواہ نہ مل سین اسا ایویں راسوں تے بھانڈو سی دفتر کال کو اسا روڈ تے نکسو تنخواہ دار شو رو دے کھڑے اٹا کونی گھراں دا لوگ کوئی والیاں ویچی کھڑے کوئی گھر دا کیسے ویچی کھڑے بے لوگ کے سائیکل تک وک چکے غریباں دا چوتھا مہینہ شروع تھی گیا اسا ایدا کسا تے بیٹھے راسو دفتر بھانڈو سی کہتا ساگو تریا تنخواہ نہ مل سین علی امین خان کو آدھے پہ میئر صاحب کو آدھے پہ مہربانی کر دے سارے آواز سنی مجھے سارے تنخواہیں ادا کی تو میں پوری طور تے سارے محسنینوں کو بلا بلا دے